أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال واسطے جو ساری کائنات کل دا خالق مالک رازق داتا گنج بخش دستگیر غریب نواز لاجوال ہے۔ اس تو بعد امام الحرمین سید الثقلین تاجدار مدینہ سرور قلب و سینہ شیمہ دے ویر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے سامعین حضرات تہاڈے سامنے اللہ رب العالمین دے قرآن مجید دے وچوں ایک آیات مبارکہ تلاوت کیتی ہے۔ اللہ کو دعا ہے اللہ جو میں بیان کراں اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت سبنا نو اللہ عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے قرآن نے کی اعلان فرمایا ہے سورہ جمعہ اللہ رب العالمین نے فرمایا آؤ ذرا اللہ دا قرآن سن لو اور اپنے سینے جے ٹھنڈ پا کے لے جایا جے۔ اللہ رب العالمین دا قرآن کی اعلان کردہ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ قضی من الصلاۃ۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون۔ اگے اللہ فرماتے ہیں فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اللہ ذوالجلال کو
قرآن کی اعلان کر رہے ہیں اے لوگو ایمان والیوں جمعہ دا دن جڑا جمعے دی نماز تہاڈے تے فرض کر دیتی گئی ہے دوسری نمازاں بھی فرض کر دیتیاں گئیاں نے جدو اذان ہو جاوے نا جلدی نال مسجد تے دوڑ کے آ جایا کرو اذان سن کے اللہ رب العالمین دے گھر دے اندر تشریف لے آیا کرو نا اللہ رب العالمین نے کی اعلان فرمایا فاسعوا الی ذکر اللہ اللہ ذوالجلال نے فرمایا کہ میرا ہی ذکر کرنا میری ہی عبادت کرنی ہے جلدی جلدی میری عبادت کرنا یا کرنا اگے اللہ رب العالمین فرماندے نے کہ اپنا کاروبار چھڑ کے اپنی دکانداری چھڑ کے اپنا لین دین چھڑ کے خرید و فروخت چھڑ کے صرف میری عبادت کرنی آنا اگر تسی سمجھ سکتے جے جدو نماز پڑھی جاوے نا نماز تو بعد تسی اپنا کام کر لو اپنے کماں ول توجہ کر لو نماز تو پہلے جدو اذان ہو جاوے جیڑا بھی کم کر دے پہ ہو جلدی نال کم کاج چھڑ کے اپنا کاروبار چھڑ کے جلدی نال مسجد دے اندر آ جانا اس رب دیاں عبادتاں کرنیاں نے اور اللہ رب العالمین نے فرمایا قضیت الصلاۃ فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون اس تو بعد جدو تسی نماز پڑھ لو گے نماز تو فارغ ہو جاؤ گے پھر اپنے کماں کا جاول چل پیا کرو اچھے کام لبیا کرو نا جن دے اندر حلال ہی حلال ہووے حرام دی کمائی نہیں کمانی اللہ رب العالمین نے فرمایا اللہ رب العالمین کی فرماندے نے حیواناں نوں تے انساناں نوں میں رب العالمین نے پیدا کر دیتا بلکہ پیدا ہی نہیں کیتا انہاں دی پرورش دا ذمہ میں خدا نے آپ اٹھا لیا چنانچہ قرآن نے بھی ارشاد فرمایا اللہ رب العالمین دا قرآن کی اعلان کرتا وما من دابت فی الارض الا علی اللہ رزقها زمین تے چل پھر دے جانوراں دی روزی دا ذمہ انساناں دی روزی دا ذمہ صرف اس عرش والے دے ہاتھ چے نام آؤ ایک اور جگہ تے اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرما چھڑیا ہے نام اللہ رب العالمین فرماندے نے ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین بے شک اللہ رب العالمین نے ساڈیاں روزیاں دا بندوبست کیتا ہے او مضبوط طاقت والا ہے اون دے تو علاوہ کوئی بگڑیاں بنان والا نہیں اون دے تو علاوہ کوئی حاجت مند نہیں اون دے تو علاوہ کوئی اولاد نہیں دے سکتا اللہ رب العالمین دے ہم سارا کچھ زمین آسمان دے اندر دنیا بھی چیزاں پائیاں گئیاں نے او ساریاں نو پیدا کرن والا صرف اور رب اور کون رب جن آسمان تو بارش برسائی زمین تے اناج اگائے ویکھو نا کسے کہن والے نے آکھیا جدو دن دا ٹائم ہوندا دھوپ دی روشنی پیندی ہے ان دے نال کھیتیاں تہاڈیاں پک جاندیاں نے جدو رات ہو جاندی ہے رات دا ویلا ہوندا چن نظر آ جاندا جدو چن چڑھدا ہے نا چن دی روشنی دے نال اللہ دی قدرت ویکھو نا چن دی روشنی دے نال انہاں کھیتیاں نو مٹھاس ملدی ہے انہاں پھلاں نو مٹھاس ملدی ہے نا آؤ نا لوگو رب دا قرآن کی اعلان کرتا ہے وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ اور
آسمان تے تہاڈی روزی ہے نا اتوں میہ برسدا جدوں بارش نازل ہوندی ہے نا اور اللہ رب العالمین دے ہاں تسی جڑیاں کھیتیاں اگاندے ہو نا جنہاں تے محنتاں تے مزدوریاں کردے ہو او تہاڈیاں کھیتیاں پک جاندیاں نے ہریاں تے سبزہ ہو جاندیاں نے صرف اس بارش دی وجہ تو آؤ ذرا اللہ دا قرآن سن لو سورہ ہجر نکل آئی ہے اللہ رب العالمین نے قرآن دے اندر اعلان فرما چھڑے وَجَعَلْنَاكُمْ فِيهَا مَعَائِشًا وَمَن لَّسْتُمْ لَهُ بِرَازِقِينَ اللہ رب العالمین فرماتے ہیں اور ایسی زمین تہاڈے واسطے اے زمین تہاڈے واسطے بنائی ہے اس زمین تے اناج تہاڈے واسطے بنایا ہے نا جنہاں دی خاطر تسی محنت کردے ہو اپنی محنت دا پھل لیندے ہو نا ان لوگوں بے شمار جانور نے بے شمار جانور جنہاں تک اپنیاں نظراں نہیں پیندیاں اللہ رب العالمین انہاں نوں بھی تا روزی پہنچا رہے ہیں انہاں تک بھی کھانا پہنچا رہے ہیں ویکھو صبح دا ویلا ہوندا ہے پرندے اپنے گھونسلیاں تو نکل کے انج اڑنا پھرنا شروع کر دیندے نے سارا دن اپنی روزی دی تلاش کرتے ہیں اے اپنے کھانے دا انتظام کرتے ہیں جدوں رات دا ویلا ہوندا ہے رات ہو جاندی ہے اے واپس اپنے گھونسلیاں تے آ جاندے نے آ کے بھی انہاں دا پیٹ بھریا ہوندا ہے اوے روزی دین والا صرف اور رب نہ رب آتے کریم دی حدیث سناندا جاواں اللہ رب العالمین دے پیارے پیغمبر علیہ السلام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت اعلان کر دیتا لو انکم تتوکلون علی اللہ حق توکلی لرزقکم کما یرزق الطیر تغدو خماسا وترہو بطانا اگر تسی خدا تے اعتماد کر دے جے نا اس اللہ رب العالمین تے یقین تے ایمان رکھ دے ہو نا جس طرح پرندے اپنی روزی نو تلاش کر دے نے جس طرح پرندے صبح نکل دے نے شام نو اپنا پیٹ بھر کے واپس آ جاندے نے اسی طرح اللہ رب العالمین نے مختلف پیشے والیاں نو بھی یہ روزی عنایت فرمائی ہے نا جن دے وچ قرآن اعلان کرتا ہے سورت حضرف نکل آئی ہے نام قرآن آندا ہے نحنو قسمنا بینہم معیشتہم فی الحیات الدنیا ورفعنا بعضہم فوق بعض درجات اللہ رب العالمین کہندے ہیں ایسی لوگاں تک اے دنیا تے دنیا دی زندگی دے اندر انہاں نو مال تقسیم کر دیتا ہے انہاں نو روزی دے دیتی ہے ویکھو نا جدوں اے پیدا ہویا سی اللہ رب العالمین نے ان دے نامہ اعمال دے اندر ان دے کھاتے دے اندر اودوں ہی روزی طے کر دیتی سی کہ تو دنیا دے اندر تو پیدا اج ہوئے پیدا ہو کے تیرے نصیب دے اندر جنی بھی روزی ہے نام او تینوں مل کے ہی رہے گی اس تو بعد تو اس دنیا تو چلا جائے گا پھر آخرت دا پھل پائے گا آخرت نو جہنم ہوئے گی یا جنت ہوئے گی اللہ رب العالمین نے فرمایا کہ دنیا دے اندر اگر تسی تہاڈے نصیب دے اندر روزی ہے نا روزی جنی بھی ہے اور تسی کھا پی کے اس دنیا تو جاؤ گے پھر کل قیامت دا دن ہوئے گا کئی لوگ ایسے ہون گے جڑے جہنم وال روانہ ہو رہے ہون گے کئی لوگ جنت وال روانہ ہو رہے ہون گے پیغمبر علیہ السلام نے فرمایا او بندے
جڑے جہنم وال روانہ ہو رہے نے انہاں نو رب نے زندگی تا عطا فرمائی سی، زندگی دتی سی۔ اللہ رب العالمین نے اے اعلان بھی کیتا سی کہ تو اپنی زندگی دے اندر حلال روزی کمائی، حرام روزی نہ کمائی، تینوں میں حلال روزی عطا کرنا، تو حرام روزی وال نہ جائیں۔ اے بندے دی کوشش ہوندی سی کہ میں ادھروں بھی مال لے آواں، میں ادھروں بھی پیسہ جمع کر لواں۔ اے حرام پیسہ کماندا رہیا، حلال تے انہیں گزارا نہیں کیتا۔ اللہ رب العالمین نے انہوں جہنم وال روانہ کر دیتا ہے، اور صدقے تے قربان جاواں اور جنت تے جان والا نوجوان کیڑا ہے جڑا اپنی زندگی دے اندر اپنے بچیاں نو حرام نہیں کھوایا، حرام وال نہیں لگایا، اے حلال روزی کما کے محنت مزدوری کر کے آندا رہیا، محنتاں کر کے ایک ایک روپیہ جوڑتا رہیا اپنے بچیاں دی خاطر۔ انہاں دے پیٹ دے اندر حرام دا لقمہ نہیں جان دیتا۔ اے او لوگ نے جڑے جنت وال روانہ کیتے جا رہے نے۔ تے اللہ رب العالمین دا قرآن کی اعلان کرتا ہے، اللہ رب العالمین دا قرآن اعلان کرتا ہے، نحنو قسمنا بینہم معیشتہم فی الحیات الدنیا ورفعنا بعضہم فوق بعض درجات۔ ایسی لوگاں دی روزی جیڑی ہے نا اس دنیا دے اندر ہی تقسیم کر دیتی ہے، کئیاں دا درجہ اونچائی کر دیتا ہے، اس روزی دی وجہ تو کئیاں دا درجہ ایسی کاٹی کر دیتا ہے نا۔ اللہ رب العالمین نے سورہ رات دے اندر ایک اور مقام تے اعلان کیتا ہے، اللہ یبسط الرزق، اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر۔ اللہ جنوں چاہن روزی عطا کر دینا، اللہ جنوں چاہے مال عطا کر دیوین، جنوں چاہے بے صحابہ بے حساب مال دے دوین، تے جنوں چاہے غریبی دے اندر ہی رکھ لوین، فاقے کر دوین۔ اصل چے اللہ رب العالمین اپنے بندیاں نو آزماندا ہے کہ میرے بندے کنا کو پختہ ہو گئے نے، اے مال کماندے نے، اپنی روزی دا سلسلہ چلاندے نے، اے حلال تے گزارا کر لیں گے کہ نہیں کرن گے، اے حرام کھان گے کہ نہیں کھان گے۔ اللہ رب العالمین نے انہاں دیاں روزیاں دا بندوبست کیتا ہویا ہے نا، جو نصیب چ ہے او تے مل کے ہی رہنی ہے، جو حق ہے او حق ہی ہے نا۔ اور اللہ رب العالمین نے اے اعلان کر دیتا ہے، اگر جڑے لوگ اپنے اس حلال کام دے نال گزارا کرن گے نا، محنت کردے نے، مزدوری کردے نے، رات نو واپس آندے نے، انہاں کولوں کھان لئی کچھ نہیں ہے گا، پین لئی کچھ نہیں ہے گا، پہن لئی کچھ نہیں ہے گا، اے پھر بھی انہاں دے ذہن دے اندر اے حرام کام دی سوچ نہیں آندی کہ فلاں نو میں انج لٹاں گا، فلاں نو میں اس طریقے نال جی فلاں دے کولوں میں اس طریقے دے نال پیسہ ہڑپ لاں گا۔ نانا ویرا اے حرام کام میں نام اصل گل اے وین، اگر تسی حلال روزی کماؤ گے، حلال روزی دا فائدہ کنا کو ہوئے گا۔ جگہ دے پیر علیہ السلام نے فرمایا حلال روزی جڑا بندہ کماندا ہے، حلال کماندا ہے، چاہے رات نو تھوڑا بہت سامان لے کے آندا ہے، اندے تے گزارا کردا ہے نا، اللہ رب العالمین انو اور زیادہ رزق عطا کر دیندا ہے، ایدی ضرورت دے مطابق انو وافر رزق عطا کیتی جاندا ہے۔ جدوں انسان دے ذہن دے اندر ایدی نیت چ والا جاندا ہے کہ انہاں کو مال آ گیا ہے، انہاں زیادہ مال آ گیا ہے، ایدے ذہن دے اندر اور
ਹੋਰ ਮੁਸੀਬਤਾਂ ਪੈ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਇਹਦਾ ਜ਼ਿਹਨ ਇਸ ਵੱਲ ਮਤਵੱਜੋ ਹੁੰਦਾ ਕਿ ਮੈਂ ਮਾਲ ਜਮਾਈ ਕੀਤੀ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਪੈਸਾ ਜਮਾਈ ਕੀਤੀ ਜਾਵਾਂ, ਲੱਖਾਂ ਖਰਬਾਂ ਦਾ ਮਾਲਕ ਬਣ ਜਾਵਾਂਗਾ। ਨਾ ਵੀਰਾ, अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया अगर तेरी नीयत च खोट आ गया, तू हलाल कमांदा कमांदा जदों रब तेनू वाफर रिज़्क अता कर देवे, जदों तेनू ज़्यादा रिज़्क अता कर देवे, ज़्यादा माल दे नाल नवाजा कर देवे, फिर गुमान ना करया कर, किसे गरीब नू ताना ना दिया कर, किसे चलदे फिरदे मुसाफिर नू ताना ना दिया कर कि मैं अज इन्नी जायदाद दा मालक बन गया। वेखो रब ने तेनू इन्ना कुछ अता कर दिता, इन्नी नीयत बदगुमान हो जाती है, फिर अल्लाह रब्बुल आलमीन इहदे ते अज़मैशां भेजदा है। नाम ए मेरा ओही बंदा है जिन्हें खेती बाड़ी करता रहा, खेती बाड़ी करके रात नू थोड़ा बहुत अपना माल लेके आंदा सी। ये ओही इंसान है जिन्नू मैं थोड़ा थोड़ा माल अता करदा सां, इहदे कोल हुण ज़्यादा माल आ गया। जदों थोड़ा माल हुंदा सी ये गरीबां दे अंदर भी तकसीम करदा सी, ये मस्जिद के अंदर भी पैसा लगांदा सी, यतीमां ते मस्कीनां दे नाल भी प्यार करदा सी। अज इहदे कोल माल ज़्यादा आ गया, ये बदगुमान हो गया, इहदे च ना इतफाकियां आ गईयां ने। अल्लाह रब्बुल आलमीन फिर इहदे ते अज़मैशां पा देंदा है। ये ओही इंसान अज फिर गरीब हो जाता है, ये ओही इंसान अल्लाह रब्बुल आलमीन इनू इन्ना मजबूर कर देंदे ने कि ये मंगन तो भी मजबूर हो जाता है। ये इस तरह हथ फैला के लोगों के सामने आता है, उस रब की जात वास्ते मेरे नाल तावन करते हो। ओए बदबख्ता, तेनों रब ने ते इन्ना माल अता कीता सी, उस रब दा उदों शुक्रिया अदा नहीं सी कीता। रब आंदा मैं तेनू ज़लील कर देंगा। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान ऐलान करदा है, अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने लैसा लिल इंसानी इल्ला मा सा। इंसान नू जो कुछ मिले ना, जेड़ा कुछ मिलदा इनू चाहिदा उंदे नाल ही गुजारा कर लेवे। रब्बुल आलमीन इनू जेड़ा माल अता करदा, जो रोजी अता करदा, इनू चाहिदा ना ये ओही रोजी दे नाल, हलाल रोजी दे नाल अपने बच्चियां दा गुजारा करावे ना। ये जदों हराम रोजी कमाएगा, अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जदों ये हराम रोजी कमाएगा, ये होवेगा कि इहदे खाते अंदर बेबरकतियां हो जाएंगियां, बेबरकतियां बरकतियां नजर आएंगियां। किते इहदी औलाद नाफरमान हो जाएगी, किते इहदी बीवी नाफरमान हो जाएगी, किते अपने वालिदैन दा कहना मनना छड़ देगा। इहदी नीयत सिर्फ माल वाले, ये चाहता है कि इधरों भी पैसा आ जाए, इधरों भी माल आ जाए, मैं इधरों भी पैसा हड़पला, मैं फला गरीब नू भी डाका मार लवां, ये फला वीर कोई काम आ जावे जी इन्ना पैसा लगेगा ते फिर तेनू काम दसांगा। और ना वीरा, अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जो तुहाडा हक है ओ हक है, जेड़ा तुहाडा हक है, जेड़ी तुहाडी मेहनत है, उस मेहनत दी मजदूरी लेना तुहाडे ते फर्ज कर दिता गया। पर अपनी मेहनत तो बढ़ के किसी नू लुटिया ना कर। इत्थे दुकान ते कोई आ जावे ना, फला सौदा इन्ने दा ते इन्ने दा क्यों बेचना, ये महंगा करके बेच देंदा। जे इन्ना नफा कमावांगा ते मेरे माल च इजाफा हो जाएगा। ना वीरा, ये तेरे माल च इजाफा नहीं हो रहा, बल्कि तू अपने पेट दे
دے اندر جہنم دی اگ بڑھ رہی ہے، اپنے بچیاں دے پیٹ دے اندر یہ جہنم دی اگ بڑھ رہی ہے نام اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو مال ملے جنی روزی رب عطا کر دے اس روزی تے رب دا شکریہ ادا کریا کرنا۔ اور اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر اعلان کیتا ہے اے لوگوں اگر تسی محنت زیادہ کرو گے، زیادہ تو زیادہ محنت کرو گے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ نو قرآن پڑھ کے سنا رہے ہیں، وہ قرآن تیری عظمت تو صدقے تے قربان جاوان، ایڈی عظمتاں والی کتاب نام، اس کتاب نو کوئی پڑھن والا تے ہوئے نام، انہاں نو بھی پتہ چل جاوے کاش تینو تے مینو اس قرآن دا ترجمہ یاد ہوندا، تینو تے مینو پتہ لگ جاندا کہ حلال تے حرام دا کی مطلب ہے، تینو تے مینو پتہ چل جاندا، تیرے میرے علم چ بھی اضافہ ہو جاندا کہ قرآن نے کنا کو عمل دسے ہے نام، آنا قرآن کی اعلان کردا ہے اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے وآخرون یضربون فی الارض یبتغون من فضل اللہ، اور تہانوں کچھ ایسے لوگ بھی نظر آن گے اس زمین تے چلدے پھردے، ایسے لوگ بھی نظر آن گے جڑے اللہ دا شکریہ ادا کردے نے، اس اللہ دا فضل نام، اس رب دی روزی دا شکریہ ادا کردے نے، اور اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو دوسرا مقام پڑھ کے سنایا هو الذی جعل لکم هو الذی جعل لکم الارض ذلولا فامشوا فی مناکبها وکلوا من رزقہ وإلیہ النشور، اور اللہ فرماتے ہیں میں جنوں چاہواں اس زمین دے اندر ان دے واسطے راستے راستے کٹدا جاواں، اے جدوں راستے تے چلدا جاوے ان دے کے راستے کھولدا جاواں، ان دی روزی دا بندوبست کردا جاواں، ان دی روزی دا اہتمام کردا جاواں، اے اپنے مرن تو پہلے پہلے جنی روزی ان دے نصیب چ اونی روزی اینو مل کے رہے گی نام، آنا تینوں دسدا جاواں حلال روزی دے طریقے کس طرح ہویا کرتے ہیں، حلال روزی کمایا کر، حلال رزق کی تلاش کریا کرنا، اسلام نے انی توقید کی ہے، اللہ تعالیٰ نے پیارے پیغمبر علیہ السلام نے یہ بھی اعلان کر دیتا ہے اللہ کے نیک بندے جڑے بھی نیک ہون گے وہ نیک کاماں والے چلن گے، حلال روزی والے چلن گے نام، انہاں دی کوشش زیادہ تو زیادہ اے ہوئے گے نہیں یار میں حلال روزی کمان واسطے نکلے میں فلاں نو ٹاکا نہیں ڈالنا، میں فلاں دے نال ظلم نہیں کرنا، یہ اپنی حلال روزی کمان واسطے چلے آئے نام، اس دین دی خاطر اپنی زبان چو اس رب دیاں تسبیحاں بھی بیان کردا جا رہے ہیں، یہ استغفار کردا جا رہے ہیں، اس رب العالمین دا شکریہ ادا کردا ہے، نالے آندا اللہ تو میری نصیب جے جو روزی لکھی ہے نام، اللہ میں نو حلال عطا کردا میں یہ چلدا پھردا اس رب دی عبادت کردا ہے نام، جدوں اینو کم کاج مل جاندا اینو روزی دا سلسلہ مل جاندا یہ اور زیادہ رب دا شکریہ ادا کردا ہے، آسمان والا رب بھی آندا ہے اوے بندیا تو میرا اینا شکر گزار ہے، پھر میں رب العالمین جا میں رب العالمین تیرے نال وعدہ کر کے آنا تینوں اگر تو یہ طرح اسی طرح میری عبادت کرتا رہے گا، میرے تے درود پڑھتا رہے گا، میرے تے استغفار کرتا رہے گا،
جدوں بھی کام کاج کردے پے ہوو نالے کھیتی باڑی کردے پے ہوو یا کوئی بھی ایسا کام ہوئے اس رب نو ضرور یاد رکھیا کرو۔ اللہ بھی تا پھر آندا ہے او بندیا تو مینوں نہیں بلایا میں تینوں بھی نہیں بلانا، جا تینوں میں اتنا کو رزق عطا کر دیاں گا، تیرے رزق دے اندر اضافہ ہی اضافہ کر دیاں گا۔ اے ہونے انسان جیڑا ہے نا روزی کمان واسطے نکلدا ہے، روزی کما کے واپس آندا ہے، ان دے ہاتھ دے اندر تھوڑا جا مال ہے نا اونے سمال دے پیغمبر علیہ السلام نے فرمایا 3 حصے کیتے جانا حلال روزی دا، تے حلال روزی جے اضافہ کس طرح ہوئے گا آؤ ذرا نوٹ کر لیا جے۔ پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا تانوں مال ملے ہے نا ان دے 3 حصے کر لیا کرو، 3 حصے کر کے ایک حصہ غریباں دے اندر تقسیم کر دیا کرو، جنی کو تہاڈی ہمت ہے نا اپنی استطاعت دے مطابق انہاں غریباں نو مال بھی دیا کرو اور مسجد دے اندر بھی مال دیا کرو۔ میں یہ نہیں کہندا مسجد دے اندر امام صاحب دے نال تعاون کرو، بلکہ نہیں پیغمبر علیہ السلام نے فرمایا اگر تسی مسجد دے نال پیار کرو گے مسجد دے اندر جیڑی چیز دی کمی ہے نا اس چیز نو پورا کرو گے جدوں تک یہ چیز قائم رہے گی اللہ رب العالمین تہانوں ایندا اجر عطا کرتا رہے گا۔ اور آؤ نہ تانوں دسدا جاواں غریباں دے اندر مال دیا کرو نا، جیڑا تیسرا حصہ ہے وہ اپنے اندر ہی تقسیم کر لیا کرو، اپنے گھر دے اندر بچیاں دی روزی دا اہتمام کریا کرو نا، بچیاں دے نال اچھا سلوک کریا کرو۔ تو آواز آندی ہے اللہ رب العالمین فرمان کے اوے میرا بندہ ہو کے تو بندیاں تے نہ رحم کیتا ہے میں رب ہو کے تیرے تے رحم کرنا پیا، میں رب ہو کے تینوں میں روزی دیتی جاواں گا اگر تو میری خاطر میری رضا دی خاطر انہاں غریباں یتیماں مسکیناں نو اسی طرح ہی مال دیتا رہے گا، اسی طرح ہی زکوٰۃ ادا کرتا رہے گا، صدقہ خیرات کرتا رہے گا، مسجد دے نال پیار کرتا رہے گا، اللہ وعدہ کر کے آندے نے اوے بندیا اگر تو اسی طرح ہی اپنی زندگی بسر کرے گا تیرے گھر دے اندر نہ آٹا مکے گا نہ دانے مکن گے، تیرے گھر دے اندر برکتاں ہی برکتاں پہ جان گیاں۔ اج لوگ روندے ہوئے نظر آ رہے نے، کوئی کہندا ہے قاری صاحب ساڈے گھر دے اندر برکتاں نہیں آ رہیاں، ساڈے گھر دے اندر لڑائیاں ہی لڑائیاں ہوئی جا رہیاں نے، یہ وجہ کی ہے پیغمبر علیہ السلام دی زبان نبوت چ نکلے الفاظ سن لو۔ پیغمبر علیہ السلام نے فرمایا اگر جس گھر دے اندر حرام روزی آئے گی نا حرام کمائے گا، انہیں فلاں دے پیسے چرا لے، فلاں دا گلہ چرا لیا، فلاں دے نال ظلم کر لیا، اے او ہوئی اے روزی لے آ کے اپنے بیٹیاں نو کھلاندا ہے، اپنی بیوی نو کھلاندا ہے۔ پیغمبر علیہ السلام نے فرمایا گویا کہ انجی سمجھو جویں جہنم دی آگ اپنے بیٹیاں دے پیٹ دے اندر بڑھدا پیا ہے، تے اس حلال نہیں حرام روزی دی نا اتفاقی دی وجہ تو گھر دے اندر بے برکتیاں نظر آ رہی نے، کتے اولاد نافرمان نے، کتے والدین اپنے بیٹیاں تو انہاں کو تنگ ہو گئے نے، کتے گھر اجڑے نظر آ رہے نے، ایڈیاں ایڈیاں کوٹھیاں اج ویلیاں نظر آ رہی نے، صرف نا اتفاقی دی وجہ تو انہاں نو رب نے مال عطا کیتا سی، انہاں مال دا غلط استعمال کیتا، مال نو فضول خرچ کیتا، انہاں دے گھر دے اندر شادی ہوئے، یہ شادی ہوندی سی سنت دے مطابق شادی نہیں سی کردا بلکہ ڈانس گانا چلاندا، فضول خرچیاں کردا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا اوے لوگو اگر سنت کے مطابق نہ چلو گے، بے فضول بے خرچ کرتے رہو گے، پیسہ تو ہڈے کول آ گیا ہے ان دی فضول خرچی کرتے رہو گے،
اللہ رب العالمین فرمان گے تمہانوں مال تا میں عطا کراں گا اگر جیڑی تسی فضول خرچی کرو گے کل قیامت دا دن ہوئے گا اے کوئی فضول خرچی تمہانوں جہنم وال روانہ کر دے گی اے کوئی فضول خرچی جیڑا حرام کام کیتے نے اے کل اللہ دے بارگاہ دے اندر پیش ہون گے اللہ انہیں آ حرام کام کیتا ہے انہیں آ حرام کام کیتا ہے انہیں تیری ذات نو نہیں ویکھیا اللہ انہوں جہنم والا روانہ کر دے انہیں فلاں غریب نو نہیں ویکھیا انہیں فلاں یتیم دے نال پیار نہیں کیتا فلاں مسکین نو کھانا نہیں سکھلایا اللہ انہوں تو رزق انہاں کو عطا کیتا سی گھر دے اندر رزق رکھدا ہے رزق وافر ہوندا ہے اے فلاں نو نہیں دیندا کسے غریب نو نہیں دیندا بلکہ جو آپ کھا لیا ہے باقی جانوراں اگے سٹ دیندا ہے یا نالیاں اندر یا روڑیاں تے سٹ دیندا ہے اوے لوگو پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اگر تہاڈے کولوں کوئی کھانا بچ جائے انہیں ایویں ضائع نہ کریا کرو انہیں ایویں ضائع سٹ نہ دیا کرو بلکہ غریب جڑا بھی بچہ دیکھو بڑی غریب نوجوان دیکھو انہوں گھر دے اندر بلا کے بڑی عزت نال بٹھا کے انہوں کھانا کھلاؤ ان دی عزت کرو اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے تہاڈے گھر دے اندر برکتاں ہی برکتاں نازل ہو جان گیاں تہاڈے گھر دے اندر اس حلال روزی دی وجہ تو ہڈے بیٹے فرما بردار ہون گے تو ہڈے بیٹے قرآن دے حافظ ہون گے قرآن دے محافظ ہون گے قرآن دے قاری ہون گے اس نبی دی حدیث پہ عمل کردے ہون گے اگر حرام کھاؤ گے حرام کھلاؤ گے نافرمانی ہوئے گی آؤ ذرا اللہ رب العالمین دے پیغمبر علیہ السلام دی حدیث سن لو مسلم دی حدیث ہے نام اللہ دے رسول علیہ السلام نے فرمایا ان اللہ طیب لا یقبل الا طیبا و ان اللہ امر المؤمنین بما امر به اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا یقیناً اللہ پاک نے ان دی دعا قبول کرنی ہے ان دی دعاواں قبول کرنیاں نے جڑا حلال روزی کماندا ہے حلال روزی وال جاندا ہے کھیتی باڑی کردا ہے محنت مزدوری کردا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اے اچھے کام کرے گا ان دی دعاواں بھی رب رد نہیں کرے گا ان دی دعاواں فضول نہیں جان گیا ان دے پیٹ دے اندر حلال لقمہ ہوئے گا مینوں ایک حدیث یاد آئی ایک روایت دے اندر لکھیا ایک نوجوان نا اے آیا بستی دے اندر مولانا صاحب دے کول آندا ہے آ کے آندا ہے اے مولانا صاحب میں بڑیاں عبادتاں کر چھڈیاں نے میں بڑیاں عبادتاں کر چکیاں پر مینوں پیغمبر علیہ السلام دی زیارت نہیں ہوئی تسی پوچھو کہ خواب دے اندر زیارت کس طرح ہو سکتی ہے پیغمبر علیہ السلام دی زبان نبوت اعلان ہوئے الفاظ نے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ اعلان فرمایا سی اگر جنوں خواب دے اندر میرا چہرہ نظر آیا گویا کہ انج سمجھو انہیں پیغمبر علیہ السلام دی زیارت کر لی ہے میری شیطان شکل اختیار نہیں کر سکتا جنہیں اپنے خواب دے اندر میرا دیدار کیتا ہے انہیں سمجھو میرا ہی دیدار کیتا ہے شیطان میری شکل ہرگز بھی اختیار نہیں کر سکتا اللہ کو دعا کرو اللہ ساڈے خواب دے اندر بھی پیغمبر علیہ السلام دی زیارت نصیب فرمائے آمین تے کہہ دیو اللہ دے پیغمبر علیہ السلام دے نا اے نوجوان آندا میں بڑی عبادت کی تھی بڑیاں عبادتاں کر چکیاں پر مینوں آقا علیہ السلام دی زیارت نہیں ہوئی اے چل پیندا مولانا صاحب نے فرمایا تو کلا جنا چلا جا کسی کلی بستی دے اندر یا اجاڑ دے اندر کسی جنگلات دے اندر چلا جا کے اتھے رب دیاں عبادتاں کلا جنا بہ کے کر ہو سکدا ہے ایتھے پنڈ تھان دی جگہ تے بیٹھا ہے ایتھے ناپاک لوگ بھی نے پاک لوگ بھی نے ایتھے انہاں دی وجہ تو پیغمبر علیہ السلام دی تینوں زیارت نہ ہو سکی ہوئے اے اندر
میں سفر کرنا شروع کر دیتا، چلدا گیا ایک ایسی ویران جگہ تے پہنچ جاندا ہے، اتھے جا کے آندا اس جگہ تے میں سکون کراں گا، رات ہو جاندی ہے، مسلح ڈا لیندا ہے، اس رب دیاں عبادتاں کردا رہندا ہے۔ دن چڑھیا نا، انہیں دیکھیا اے ویران جگہ تے ایک چھوٹی جی مسجد بنی ہے، چھوٹی جی مسجد ہے، مسجد کا نقشہ یہ عام دیہاتی اس طرح ہی مسجد بنایا کرتے سن، یہ اس طرح ہی نا ایک چھوٹی جی مسجد سی، یہ اوتھے چلا گیا، آندا اللہ یہ تو بھی بہتر ہو گیا، مینوں تیری پاک جگہ نظر آ گئی ہے، میں اس جگہ تے تیری عبادت کراں گا، تیرا شکریہ ادا کراں گا۔ پر اللہ سونیا مینوں خواب دے اندر پیغمبر علیہ السلام دی زیارت نصیب کر دی، تے تھوڑی دیر گزری، ظہر دا ٹائم ہو جاتا ہے، ایک نوجوان آیا، آ کے نماز ادا کرتا ہے، نماز پڑھ لیندہ ہے۔ انہیں پوچھیا یار کھانے کا انتظام تا ہو سکے گا اتنے؟ انہیں آکھیا جی ضرور، تہاڈی مہمان نوازی کرنا ساڈے تے فرض کیتا گیا ہے، اسی اپنے گھروں تہانوں کھانا کھلانے ہاں۔ یہ کر جاندا ہے، اپنی بیوی نو آندا ہے کہ فلاں انسان آیا ہے، فلاں مسافر آیا ہے، بڑا سفر کر کے آیا ہے، اس رب دے دین دی خاطر آیا ہے، تے اندے واسطے کھانے دا انتظام کر دیتا جائے۔ ان دی بیوی نیک سی، انہیں آکھیا اپنے گھر دے اندر اپنے کھانے تو علاوہ کچھ اور نہیں ہوندا، بلکہ اے نوجوان نا محنت کردا سی، سارا دن مزدوری کردا سی، اس مزدوری دی وجہ تو 3 ٹائم کا کھانا نصیب ہوندا سی۔ اے ہن نوجوان ان دے واسطے نا کھانا لے کے آندا ہے، اے آندا مینوں بھوک بہت زیادہ لگی ہے، اے گھر دے اندر چلا جاندا ہے، جا کے اپنی بیوی نو پھر آندا ہے کہ اے کرما والیے اس انسان نو، اس مسافر نو بڑی بھوک لگی ہے، ان دے واسطے کھانے دا اور انتظام کر دیتا جائے۔ انہیں آکھیا اپنے واسطے جو 3 روٹیاں سن نا، ایک ان دے باپ واسطے، ایک بیوی واسطے، ایک بیٹے واسطے، یہ 3 روٹیاں اس چنگیر دے اندر رکھ لیندا ہے، اس نوجوان نو دے دیندا ہے، انہیں کھانا کھانا شروع کر دیتا۔ جدو رات ہوئی یہ سو جاندا ہے، سو گیا نا، رات نو خواب دے اندر پیغمبر علیہ السلام دی زیارت نصیب ہو جاتی، ایک باری نہیں 3 دفعہ ہوئی۔ دوسرا دن ہویا، آندا یار بڑی کمال دی گل ہے، میں ساری زندگی عبادتاں کردا رہا، نفل و نوافل پڑھدا رہا، اپنے پیٹ دے اندر اپنی زندگی برباد کر بیٹھا، ایتھے تے کام ہی بڑا آسان ہے، ایتھے پیغمبر علیہ السلام دی روز ہن میں زیارت کراں گا۔ دوسرے دن پھر مسجد دے اندر بیٹھا تے اوہی نوجوان آندا ہے، آ کے آندا او ویرا تو ہلے کے آ کے او نہیں، اے آندا ہے او اللہ والیا مینوں ایک گل تے دسنا، ایک گل تے دسنا، اے جڑا تو کھانا لے کے آیا سن، اے اج پھر میرے واسطے اے کوئی کھانا لے آوی نا، مینوں بڑی دیر ہو گئی ہے، میری زندگی گزر چکی ہے، میں اج تک اے کوئی گل کہندا رہا کہ میں پیغمبر علیہ السلام دی خواب دے اندر زیارت کرنا چاہنا، پر مینوں ہور جگہ تے اے زیارت نہیں ہو سکی، میں ایتھے ہی رہاں گا، ایتھے رات نو مینوں پیغمبر علیہ السلام دی زیارت ہوئی سی نا، ایک واری نہیں، 2 واری نہیں، بلکہ 3 دفعہ پیغمبر علیہ السلام مینوں خواب دے اندر ملے سن، میں اج پھر تہاڈا مہمان بن کے رہنا چاہنا۔ یہ دوسرا دن ہویا نا، ان دے واسطے 2 روٹیاں لے کے آندا، 2 روٹیاں لے آ کے اس نوجوان نو
नूं दे दिता है। इन्हें खाना शुरू कर दिता है। ये खा के उस रब दी इबादत करता करता ये फिर सो जाता है। ये सो गया नाम ख्वाब दे अंदर इनू 2 दफा फिर पैगंबर अलैहिस्सलाम दी ज़ियारत नसीब होई। इन्हें आखिया कि अगे 3 दफा ज़ियारत नसीब होई सी, अज पैगंबर अलैहिस्सलाम 2 दफा मेरी ख्वाब दे अंदर आए। दूसरा दिन होया, फिर तीसरा दिन आया नाम वही नौजवान फिर नमाज पढ़न वास्ते आंदा। ये फिर आंदा मेरे वास्ते खाने का इंतजाम करो नाम, या खाना लेके आओ नाम, मेरे वास्ते खाना ले आओ, मैनू बड़ी भुख लगी हुई है नाम। ये नौजवान जांदा इस मुसाफिर वास्ते उस दिन एक रोटी लेके आंदा। एक रोटी ले आके इस नौजवान के सामने रख दी जाती है। ये खाना खा लेंदा, उथे रब दा शुक्रिया अदा करदा, उथे खाना खा के रब दे नफल पढ़दा, रब दे हाँ इबादत करदा, उस रब दी नमाज़ां पढ़दा। जदों रात हो जाती है, अद्धी रात दा वेला हुंदा, फिर ख्वाब दे अंदर पैगंबर अलैहिस्सलाम दी 3 दफा नहीं 2 दफा नहीं बल्कि 1 दफा इनकी ख्वाब दे अंदर ज़ियारत नसीब होंदी है। ते हैरान रह जांदा अंदर पहली रात 3 दफा ज़ियारत हुई, दूसरी रात 2 दफा ज़ियारत हुई, अज दी रात एक बारी पैगंबर अलैहिस्सलाम मेरे ख्वाब के अंदर आए। ये रोन लग पैंदा, अल्लाह के सामने आंदा, अल्लाह मेरी इबादत के अंदर कोई कमी पेशी आ गई, मेरे नफलो नवाफल के अंदर कोई कमी पेशी आ गई, या मेरे को कोई गलती हो गई है। ये अंदर जदों सुबह हुई ना, वही नौजवान बेचारा आया, आके नमाज अदा कर दे। ये अंदर अल्लाह वालिया तू मुसाफिर से मेहमान 3 दिन का होया कर दे, मैं तेरी जिन्नी खिदमत कर सकना सा उन्नी मैं तेरी खिदमत की है। ये बोल के अंदर मामला की है, माजरा की है, तू कहना की चाहना है। ये को बोल के अंदर ए मुसाफिर ए अल्लाह वालिया मैं नबी दी हदीस सुनी सी कि जेड़ा मेहमान है ना वो मेहमान 3 दिन का हुंदा है, उनकी अच्छी मेहमान नवाजी करया करो। जदों पहले दिन तुसी आए सो तुहाडे वास्ते 3 रोटियां लैके आए, उस दिन घर दे अंदर मेरी बीवी भी भुखी रही, मेरा बेटा भी भुखा रहा, मैं खुद भी भुखा रहा, सारा दिन भुख बर्दाश्त करता रहा, लेकिन अपने मेहमान की मेहमान नवाजी की। अज तुसी भी मेहमान की मेहमान नवाजी इस तरह ही करया करो। ये नौजवान अंदर दूसरा दिन होया, मेरी बीवी को भी भुख बर्दाश्त नहीं हुई। मैं सोचिया कि मैं अपने बेटे नू 1 रोटी दे देवांगा। इंदा बेटा रोंदा ते कुरलांदा आंदा पिया सी कि मैनू खाना चाहिए, मैनू भुख बहुत ज़्यादा लगी है। ये खाना 1 रोटी उन्होंने अता कर देंदे ने। ये नौजवान आंदा, मैं अपनी बीवी को आखिया अपने को एक मेहमान आया, मुसाफिर आया, ये मुसाफिर उस रब की तरफ होया करते हैं, आप उनके को दुआवां लवांगे, आप उनके को दुआवां करवावांगे। अपनी बीवी को समझांदा ये 2 रोटियां एक अपनी बीवी की एक अपनी। ये नौजवान अंदर मैं उस दिन 2 रोटियां तुहाडे सामने पेश कीतियां कि ये नौजवान बोल के अंदर जदों तू 3 दित्तियां सी 3 बारी ज़ियारत हुई है, जदों तू 2 रोटियां लैके आया उस रात 2 बारी ज़ियारत हुई है। जदों तीसरा दिन होया ये नौजवान अंदर मेरी बीवी को भी भुख बर्दाश्त ना हुई, मैं उन्होंने भी खाना दे दिता, अपने बेटे ने भी खाना दे दिता। आप सबर किया, 3 दिनों का भुखा नौजवान अज तुहाडे घर दे अंदर कोई मेहमान आ जाए उन्होंने ताना ना दिया करो, साडे कोल तेनू खुआन वास्ते कुछ नहीं हैगा, तू इस घर तो चला जा। ना वीरा उन्होंने लोगों का रास्ता इख्तियार कर। ये नौजवान आंदा मैं 3 दिन भुख बर्दाश्त करता रहा, 3 दिन अपनी भुख नू काबू करके रखिया, तीसरा दिन गुजर गया। ये आंदा अल्लाह वालिया
ہن تے میں محنت مزدوری کرنا سا، ہن تیرے والی تیری مہمان نوازی کردا رہا، میں چاہنا میں پھر محنت تے مزدوری کراں، اپنی بیوی بچیاں واسطے کھانا لے کے آواں، اس تو بعد میں تیری مہمان نوازی نہیں کر سکدا۔ اے نوجوان ان دے ذہن چ گل آندی ہے، ان دے ذہن چ ایک گل بیٹھی آندا میں اپنے پیٹ دے اندر جو کھانا کھاندا رہا سا وہ حرام دا سی، اے حلال دا لقمہ ایک لقمہ پیٹ چ گیا، اس پیغمبر دی زیارت ہو گئی۔ انی حلال دی روزی چ برکت ہے۔ پیغمبر علیہ السلام نے فرمایا حلال کماؤ گے اسی طرح ہی برکتاں ہوندیاں رہن گیاں۔ آؤ تہانوں ایک اور حدیث سناتا جاواں۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم انہاں دا ایک صحابی اس طرح راستے تے جا رہا سی نا، چل دیاں ایک منظر ویندا ایک چھوٹا جا سوراخ ہے نا، اس سوراخ دے اندروں ایک چوہا بار بار نکلدا ہے، کدی باہر آندا ہے کدی اندر چلا جاندا ہے۔ اے ویکھدا کی ہے ان دے منہ دے اندر ایک سونے دا دینار ہے، سونے تے چاندی دے دینار اے چوہا باہر لیا کے رکھ دیندا ہے، حتیٰ کہ اے صحابی آندا ہے اے ایک دینار لے کے آندا ہے، پھر کھٹ دے اندر چلا جاندا ہے، پھر ایک دینار لے کے آندا ہے، پھر کھٹ دے اندر چلا جاندا ہے۔ اسی طرح ہی نا 99 دینار نے 99 دینار اکٹھے کر لیندا ہے نا، اے چوہا باہر نہیں نکلدا، اپنی بل چ گھس جاندا ہے نا۔ اے صحابی جا کے ویکھدا ہے انہاں دیناراں نوں پکڑدا ہے تے پیغمبر علیہ السلام دے کول چلا جاندا ہے۔ اے پہلے اپنے ذہن دے اندر اے سوچدا ہے اگر میں انہاں دیناراں نوں اپنے لیے خرچ کر لیا کی پتہ میرے واسطے اے حلال نے یا حرام نے، کی پتہ میرے واسطے میرے بچیاں واسطے اے حرام ہون گے، میں مسجد دے اندر دے آنا یا پیغمبر دے حضور اے پیش کر دینا نا۔ انہیں ایک تھیلی دے اندر انہاں دیناراں نوں پا لیندا جا پیغمبر علیہ السلام دے کول چلا جاندا ہے نا، جا کے آقا علیہ السلام نو سارا واقعہ سناندا سارا واقعہ سناندا آندا سونیا محبوبہ اس طرح میں منظر ویکھیا، میں ایک منظر وینا ایک چوہا بار بار میرے جو آندا ہے، ایک دینار رکھ کے چلا جاندا ہے، پھر کٹ جو نکلدا ہے، ایک دینار پھر لے کے آندا ہے۔ اسی طرح ہی 99 دینار لے کے آئے ہیں جگہ دے پیر علیہ السلام نو اس طرح اے سجے ہاتھ پکڑ کے آندا ہے سونیا محبوبہ اے تسی رکھ لو نا، نال مینوں دسو نا اے جیاں چیزاں حلال ہویا کردیاں نے یا حرام ہویا کردیاں نے۔ جگہ دے پیر علیہ السلام نے اس طرح اپنے ہاتھ پکڑیا ہوئے ہیں وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ، اے ہاتھ دے اندر پکڑے ہوئے نے نا، دینار ہاتھ دے اندر پکڑے نے تے آتے نے او صحابی میری گل تے سننا، اے مسجد دا خزانہ نہیں دا، اے کسے امام دا خزانہ نہیں دا، اے تیرے واسطے اللہ نے تینوں رزق عطا کیتا، جا اے رزق لے جا، اے دینار لے جا، اپنے بیوی بچیاں چے تقسیم کر دے، غریباں تے مسکیناں چے تقسیم کر دے، میں محمد صلی اللہ علیہ وسلم تیرے واسطے برکت دیاں دعاواں ہی کردا رہواں گا۔ اسے واسطے ویلا تینوں بھی کوئی چیز ملے نا کسے نال رابطہ کر لیا کر، اگر وہ رب دی دین ہوئے کسے دا پیسہ گریا ہوئے انہوں واپس کر دیا کرو نا، اگر وہ رب دی دین ہوئے اگر اچانک کوئی ایسا منظر ویکھو کہ تہاڈے سامنے ایسا عجیب منظر پیش آ رہے ہیں کہ ادھروں روزی دا سلسلہ چل رہا ہے، ادھروں تہانوں کچھ عجیب و غریب کھانے مل رہے ہیں، وہ پیغمبر علیہ السلام نے فرمایا انہوں اپنے نال لے آیا کر، اپنے بیوی بچیاں کے تقسیم کر دیا کر، وہ تیرے واسطے حلال
حلال قرار دیتے گئے نے، پر او مال جڑا حرام مال ہے نا، یہ کیڑا حرام مال ہے؟ اگر کسی ویر دے کولوں پیسے گر جانا، ان دے کولوں یہ پیسے اٹھا کے اپنے بچیاں نہ کھلایا کر، یا مسجد دے اندر نہ دے، بلکہ مسجد دے اندر اس طریقے نہ دیا کرنا کہ اعلان کر کے پوچھا جاوے جی فلاں دی فلاں اے چیز گم ہوئی ہے، آگے اپنی نشانی دس کے اپنی اے چیز لے جاوے نا۔ آج کل دے لوگاں دا ایمان کے ہو جیا ہو گیا، انہاں نے اپنے ویر دا خزانہ پکڑے ہیں، اپنے ویر دا مال چرا لیندے نے، اپنے ویر نو ٹھگی جا رہے نے، اپنے ویر دے نال دا لائی جا رہے نے۔ انہاں دی کوشش یہ ہوندی ہے ساڈے مال دے اندر اضافہ ہی اضافہ ہوندا جاوے۔ پیغمبر علیہ السلام نے فرمایا اگر اے اس بندے نو جاندا بھی ہے پھر بھی اے مال آپ خود کھا لیندا ہے، اے مسجد دے اندر نہیں دیندا یا اعلان نہیں کرواندا یا اس غریب نوجوان تک یہ ان دی چیز نہیں پہنچاندا۔ پیغمبر علیہ السلام نے فرمایا یہ کل قیامت دا دن ہوئے گا، وہ چیز انہوں جہنم وال روانہ کر دے گی۔ پیغمبر علیہ السلام نے فرمایا اگر تسی حلال روزی کماؤ گے، حلال کھانا کھاؤ گے، حلال چیزاں لے آ کے اپنے بیوی بچیاں سے تقسیم کرو گے، کل قیامت دا دن ہوئے گا اللہ دے فرشتے انہوں جہنم وال لے جا رہے ہوں گے۔ بخاری دی حدیثی نام اے جہنم وال روانہ کر رہے ہوں گے، ادھروں ادھر روزی آوازہ مارے گے جڑی ننی کی گیتی ہوئے گی، ان دے پیچھے پیچھے ہوئے گی، ان دا بازو پکڑ کے اس رب دی عدالت لے جائے گی، آکھے گی اللہ سونیا تیری رضا دی خاطر انہیں اپنے ایمان نو پختہ رکھیا، انہیں اپنے ویر دے نال دانے لایا، انہیں اپنے ویر دے نال حسد دے بغض نہیں سی رکھیا، اللہ تو ان کو کوٹھیاں عطا کیتیاں سے، اے غریب اپنی کلی دے اندر اپنی چوپڑی دے اندر ہی گزارا کرتا رہے ہیں، اے اپنے گھر دے اندر تیرا شکریہ ادا کرتا رہے ہیں، کمہ کاجاں دے اندر مصروف رہندا رہے ہیں، اللہ تیریاں نمازاں تے پڑھدا سی، پھر ان کیوں جہنم والے روانہ کر رہے ہیں؟ اللہ رب العالمین فرماتے ہیں او میرے فرشتے او اے او نوجوان اگر تسی دی شہادت دے دیو کہ انہیں اپنے ویر دے نال غیبت نہیں کیتی، انہیں اپنے ویر دے نال حسد نہیں کیتا، انہیں کسی دیاں چگلیاں نہیں لگائیاں، بلکہ اپنی روزی دی خاطر آپ ہی محنتاں کردا رہے ہیں، اپنی روزی دی خاطر کسی دے سامنے اس طرح ہاتھ پھیلا کے کسی دے کولوں مال نہیں مانگدا رہیا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اگر اس طرح رہا انعام تے اللہ رب العالمین فرمان گے جاؤ فرشتیو گواہ ہو جاؤ اس بندے نو میں اس دی نیکی دی وجہ تو جنت دا داخلہ نصیب کر دیتا ہے۔ اللہ کو دعا کرو اللہ سانو بھی حلال روزی کمان دی توفیق عطا فرمائے۔ اللہ کو دعائے اللہ جو سنیا سنایا عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا